بیٹی دے کان دے اندر ایک گل کہہ دیتی ہے، فرمایا میری یہ بیٹی فاطمہ میری گل سن لے، میری گل سن لے، میں مال دی بنیاد تے علی نہ نکاح نہیں کیتا، میں علی نہ نکاح کیتا ہے تے علی دے تقوی دی بنیاد تے کیتا ہے، میں علی دے تقوی دی بنیاد تے کیتا ہے تے نہیں میری یہ میری گل سن لے، اللہ اکبر، اللہ تیری ماں خدیجہ دنیا تے زندہ ہوندی تے تینوں ہر گل سمجھا دیندی، نہیں میری دھیے اج تیری ماں والیاں بھی گلاں میں سمجھانا تے تیرے باپ والیاں گلاں بھی میں ہی سمجھانا وا، تے یہ گل سن لے، ڈولی دے اندر بہن تو پہلے میری گل سن لے، علی ماڑا ہے تے علی کولوں سوال بہتے سوال نہ کری، علی کمزور ہے تے علی کولوں بہتے سوال نہ کری۔ ایک دن کی ہویا ہے، حضرت علی ماں جی فاطمہ دے کول بیٹھے نے، اللہ اکبر، اللہ اپنی بیوی دے کول بیٹھے نے، فرمایا فاطمہ میں قربان جاواں تیری تربیت تو میرے گھر دے اندر خوشیاں بھی آندیاں نے، میرے گھر دے اندر غربت بھی بڑی ہے، فاطمہ مینوں دس تو میرے کولوں کدی سوال ہی نہیں کیتا، فرمایا سن میرے سر دے تاج علی، جس دن میرے باپ نے مینوں ڈولی چ پایا سی اس دن میرے باپ نے تربیت کیتی سی، علی ماڑا ہے، علی کولوں بہتے سوال نہیں کرنے، اللہ اکبر، اللہ حق مار مردا ہے، حق مار دینا بیوی دے ہوتے حق کے بیوی نو دینے چاہیے ہے، اللہ اکبر، اللہ حضرات محترم میری گل سن لو، تو حق ہو گئے، پیغمبر نے فرمایا ہے جڑا خاون اپنی بیوی نو حق نہیں دیندا او دا حق مار نہیں ادا کردا، لگا کی اللہ یوم القیامت وہو زانن وہو زانن وہو زانن، لکی اللہ دے نال ملاقات کرے گا، اللہ دے نال ملے گا، قیامت والے دن رب نو ملے گا، تے کس حال اندر وہو زانن، اللہ انہوں بدکاراں دے وچوں کھڑا کر دے گا، زانیاں دے اندروں اللہ انہوں کھڑا کر دے گا جڑا اپنی بیوی نو حق نہیں دیندا۔